مزمل دی چادر والیا، واللیل زلفاں۔ یاسین دے سہرے والیا، مزمل دی چادر والیا، واللیل زلفاں والیا، الم نشرح دے سینے والیا۔ جس سینے تے رب قرآن اتارے، رب کہوے الم نشرح، الم نشرح دے سینے والیا، طٰہٰ دی پیشانی والیا، آقا سوہنے مدینے والیا، میں خدا خود ہی تیرا ثنا۔ اگے شاعر کی کہندا بھائی صاحب؟ کیوں نہ ذکر تیرا میرے نال ہی ہووے، میرے سنگ منسوب جو ہویوں۔ کیوں نہ ذکر تیرا میرے نال ہی ہووے، میرے سنگ منسوب جو ہویوں۔ لکھ عالم تیری ہستی دا میرا مطلوب جو ہویوں۔ حسنت جمیع خصالہ، ہر خوب خوب جو ہویوں۔ حسنت جمیع خصالہ، ہر خوب خوب جو ہویوں۔ تائیوں حاکم تیریاں ٹالدا نہیں، ہکو ہک محبوب جو ہویوں۔ تائیوں حاکم تیریاں ٹالدا نہیں، ہکو ہک محبوب جو ہویوں۔ آقا دی مدح سرائی واسطے جناب چشتی آندے نے نبیل شوکت صاحب، قاری شوکت صاحب دے لخت جگر۔